اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جزا اللہ عنا سیدنا محمدا صلی اللہ علیہ وسلم ما ہو اہلہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ لوگوں کا ہوسٹ وقاص احمد نون، اپنے چینل لہندے پنجاب سوہنے پنجاب اور اپنے فیس بک پیج حضرت مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ سے آپ کو سب کو خوش آمدید کہتا ہوں۔ جتھے جتھے وی پنجابی ویر وسدے آ، چاہے اوہ لہندے پنجاب، چاہے چڑھدے پنجاب، چاہے کینیڈا وچ، چاہے انگلینڈ وچ، چاہے دنیا دے جس خطے وچ، سب نوں ودھائیاں ہون۔ ساڈے پنجاب دے وچ بڑے بڑے مٹھے بول شاعر آئے آ، پر حضرت مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ ایہناں ساریاں توں ممتاز شاعر آ۔ ایہناں دی تسی قادر الکلامی پڑھو، ایہناں دی پنجابی زبان دے اپر عبور پڑھو، اور ایہناں نے اک نویں زبان تخلیق کیتی۔ بقول مستنصر حسین تارڑ، اپنی زبان آپ لکھی، اپنی گرامر آپ لکھی ہے۔ ایہناں دی بڑی مشہور کتاب احسن القصص، جیہڑی حضرت یوسف علیہ السلام دی زندگی دے اپر اور ساری قرآن کریم اور احادیث دے حوالے توں آ۔ Wherever our Punjabi brothers and sisters are living in this world, they should must watch my channel Lehnda Punjab, Sohna Punjab. On this channel, you must watch my programs, my videos about our Punjab and about the poetry of Hazrat Maulvi Ghulam Rasool Alam Puri Rahmatullah Alayh. And you must like my page Hazrat Maulvi Ghulam Rasool Alam Puri Rahmatullah Alayh. تو ہن اسی شروع کردے ہاں جی۔ جدوں حضرت یوسف علیہ السلام 9 سال دے ہوئے، اوہناں نے فیر خواب دیکھیا۔ جدوں حضرت یوسف علیہ السلام نے اشعار دی زبان چ پیش کیتا، تہاڈے اگے پیش کردے ہاں جی۔ نوویں برسے، نوویں برسے یوسف تائیں خواب اوہی آئی، 10 بگھیاڑاں گھیر لیا سو وچ جاگا صحرائی۔ نوویں برسے یوسف تائیں خواب اوہی آئی، 10 بگھیاڑاں گھیر لیا سو وچ جاگا صحرائی۔ یعنی جدوں 9 سال دے یوسف علیہ السلام ہوئے، خواب اوہی آیا کہ 10 بگھیاڑ جنہاں نے آپ نوں گھیر لیا تے آپ صحرا دے وچ پئے آ لیٹے۔ ہر اک دند چلاوے مارے چاہے مار گواوے، ہر اک دند چلاوے مارے چاہے مار گواوے۔ یوسف ڈردا پیا تڑفدا کجھ سر پیر نہ آوے۔ او یوسف ڈردا پیا تڑفدا کجھ سر پیر نہ آوے۔ کہندے کہ ہر بگھیاڑ دند انج مارے جداں اوہناں نے مار دینا ہوندا۔ تے یوسف علیہ السلام ڈردے پئے، تڑفن ڈئے آ، تے اوہناں نوں سمجھ کچھ نہیں آ رہی کی کریے۔ اک بگھیاڑ جو زور اکیتا، چا دندیں لے دہایا۔ اک بگھیاڑ جو زور اکیتا، چا دندیں لے دہایا۔ یوسف تڑف چھٹا تس منہوں اٹھیا ابڑ وایا۔ اک بگھیاڑ نے ایڈے زور نال دند ماریا تے یوسف علیہ السلام خواب چوں تڑف اٹھے اور ابڑ وائے، یکدم خواب چ اٹھے۔ آ یعقوب نبی دی خدمت عیبی حال سنایا، آ یعقوب نبی دی خدمت عیبی حال سنایا۔ سن پیغمبر درد غماں دے دل تھی جوش لیایا، سن پیغمبر درد غماں دے دل تھی جوش لیایا۔ یوسف علیہ السلام نے جدوں ایہہ خواب دیکھیا، اپنے والد یعقوب علیہ السلام کول آ کے اوہناں دی خدمت چ ایہہ خواب سنا دتا۔ جدوں یعقوب علیہ السلام نے خواب سنیا، اوہناں دے دل وچ غماں نے جوش ماریا۔ سمجھ حقیقت یوسف تائیں جدا نہ کرے کداہیں، سمجھ حقیقت یوسف تائیں جدا نہ کرے کداہیں۔ جان میری نہ جا دور، ایڈا صبر دلے نوں نہیں۔ جان میری نہ جا دور، ایڈا صبر دلے نوں نہیں۔ جدوں اوہناں نے خواب سمجھ لیا تے یعقوب علیہ السلام یوسف علیہ السلام نوں اپنے توں دور نہیں کردے سی۔ اوہ کہندے سی کہ میری جان، میرے بیٹے، میرے توں اینی دور نہ جا، میرے اس دل نوں صبر نہیں۔ روز غماں دے آون لگے، دل نے خبراں پائیاں۔ روز غماں دے آون لگے، دل نے خبراں پائیاں۔ تے اوہ وقت فراقاں والے کردے کوک دہائیاں۔ تے اوہ وقت فراقاں والے کردے کوک دہائیاں۔ یعقوب علیہ السلام نوں پتہ لگ گیا کہ ہن غماں دے دن آن والے آ، دل نے خبر پا لئی ہے۔ تے آ گیا وقت فراق دا، یعنی دوری دا وقت آ گیا۔ یعقوب علیہ السلام اور یوسف علیہ السلام دی دوری دا وقت آ گیا تے دل مارے کوکاں، اچی اچی دہائیاں۔ باپ اور بیٹے دی محبت نوں حضرت مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ نے پیش کیتا۔ 9 سال دی عمر چ جدوں خواب دیکھیا تے ایہہ آپ مولوی صاحب نے اپنے اشعار چ پیش کیتا۔ تے فیر کل انشاءاللہ 10ویں سال دی عمر چ فیر خواب دیکھیا یوسف علیہ السلام نے، اوہ تہانوں کل پیش کراں گے۔ اج واسطے اینا ہی کافی آ۔ تے جڑے رہو لہندے پنجاب، سوہنے پنجاب یوٹیوب چینل نال اور حضرت مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ فیس بک پیج دے نال۔ So here I present the poetry of Hazrat Maulvi Ghulam Rasool Rahmatullah Alayh from his famous book Ahsanul Qasas. And in this book, he described the story of Hazrat Yusuf alayhi salam, the son of Hazrat Yaqub alayhi salam. In a beautiful Punjabi language, he has created his own language, his own grammar. It's beautiful Punjabi language. All the Punjabis living across the world must like my page, Hazrat Maulvi Ghulam Rasool Alam Puri Rahmatullah Alayh, and subscribe my channel, Lehnda Punjab, Sohna Punjab, so that you will be able to follow all the poetry of Hazrat Maulvi Ghulam Rasool Rahmatullah Alayh easily. سو سارے پنجابی ویراں نوں ایہی کہنا کہ اگر تسیں چاہندے ہو کہ تہاڈے تک حضرت مولوی غلام رسول دا پیغام پہنچے، ایہہ ہر پنجابی تے فرض وا، پنجابی تے وی فرض آ اور مسلمان تے وی فرض آ کہ اس پیغام نوں، کیونکہ ساڈے پنڈاں چوں، ساڈے گھراں چوں، لہندے پنجاب چوں پنجابی مکی جان ڈئی آ۔ ساڈے جیہڑے گھر دے آ، پاکستان دے پنجاب دے لوک آ، اوہناں نوں چاء چڑھیا اردو بولن دا، اوہ پنجابی بھلی جا رہے آ۔ ایہہ ہر پنجابی دا، میری پیڑھی دا، اگلی پیڑھی دا، پچھلی پیڑھی دا فرض وا کہ اس کلام نوں اگے تک پہنچاؤ، پنجابی نوں اگے تک پہنچاؤ۔ ایہہ احسن القصص کتاب آ، ایہہ ہر بندہ نہیں پڑھ سکدا، ایہہ اللہ جیہنوں عطا کرے اوہی پڑھ سکدا۔ پہلے پہل مینوں وی سمجھ نہیں آئی، مگر آہستہ آہستہ میں ایہناں دے خلیفے دے روضے تے جان لگ پیا، ایہناں دے اپنے شیخ حضرت ابو انیس محمد برکت علی لدھیانوی دے فیضان فیض دے نال آہستہ آہستہ مینوں سمجھ آ رہی اور بڑا مزہ آ رہیا پڑھن دا۔ بہت ہی پیاری کتاب آ، ضرور دیکھو اور اگے شیئر کرو۔ یا حی یا قیوم سیدنا کریم صلی اللہ علیہ وسلم۔